بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب ارحمهما كما ربياني صغيرا. أعوذ بالله السميع العليم من حمزه ونفخه ونفثه.
بسم اللہ الرحمن الرحیم وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا. ہر قسم دی حمد و ثنا دے لائق اللہ ملک العلام ذوالجلال والاکرام دی ذات گرامی ہے جو پوری کائنات دا خالق مالک اور رازق ہے. فعال لما یرید علی کل شیء قدیر. بے شمار لا تعداد درود و سلام امام کائنات فخر موجودات امام النبیین سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و بالا تے اللہ احکم الحاکمین دی مختصر حمد و ثنا اور آپ علیہ السلام دی ذات مبارکہ تے درود و سلام دے بعد 6 فروری 2026 دا اے اج دا خطبہ جمعہ شعبان المعظم دے آہستہ آہستہ ایام جو ختم ہو رہے نے اور رمضان المبارک دی آمد ہے. اللہ دے حضور دعا ہے کہ رب ذوالجلال اپنی رحمت نال رمضان دیاں بہاراں ہر مسلمان نو نصیب فرمائے اور اس رمضان دے ماہ مبارک دے اندر زیادہ تو زیادہ بخشش استغفار اللہ کو معافی طلب کرن دی ہر بھائی نو توفیق عطا فرمائے. قرآن مجید فرقان حمید دی 22واں پارہ ہے. پارے دا ابتدائی مقام ہے سورہ الاحزاب ہے جدی ایک آیت میں تھوڑے سامنے تلاوت کی تھی ہے. اس آیت مبارکہ دے حوالے نال ہی چند معروضات گزارشات اج دے اس خطبہ جمعہ دے اندر رکھن دی کوشش کراں گا. اللہ ذوالجلال شرح صدر فرمائے صحیح کتاب و سنت دی روشنی دے اندر چند باتاں کہن دی اللہ توفیق عطا فرمائے اور میرے سمیت اللہ سب نو دے تے عمل دی توفیق عطا فرمائے. اس آیت مبارکہ دے حوالہ نال جو چیز عام فہم نظر آ رہی ہے کہ نبی علیہ السلام دی ذات مبارکہ کہ جسنا دی ذات بھی ساری کائنات و اعلیٰ ہے اسی طرح پیغمبر علیہ السلام دی بات بھی ساری کائنات تو اعلیٰ اور عرفہ ہے. آپ علیہ السلام دی ہر بات جو ہے ہر فیصلہ ہر حکم امت واسطے مننا ضروری ہے.
اور جو مرد ہوئے یا عورت ہوئے نبی علیہ الصلاۃ والسلام دے حکم نو فیصلے نو بسر و چشم قبول نہیں کردا، اللہ دی ذات واضح طور تے کہندے نے وہ کدی مومن ہو سکدا نہیں ہو سکدا۔ یہ چھوٹی بات نہیں، بہت بڑی بات ہے کہ اللہ کہہ رہے ہیں کہ وہ مومن نہ وہ مرد یا عورت ہے۔ اگر میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم میرے آخری نبی علیہ السلام دی بات نو منو عن تسلیم نہیں کردا تو وہ مومن نہیں۔ اس بات تو یہ بھی بات اخذ ہوندی ہے کہ نبی علیہ السلام جو بول دے نے حق تے سچ بول دے نے اور اللہ دے حکم نال بول دے نے۔ آپ دا ہر عمل، ہر قول اور ہر فعل جڑا ہے امت واسطے اللہ ذوالجلال نے نمونہ بنایا ہے۔ لہذا آپ علیہ السلام دے زبان مبارک تو جو بات نکل دی وہ حدیث ہے۔ کی یہ بولو؟ حدیث ہے۔ اسلام دو چیزاں دا مجموعہ ہے۔ بڑی توجہ نال بات نو سماعت فرمایا جے، پوری طرح ہوش و حواس نال توجہ نال جاگ کے بیدار ہو کے۔ اسلام دو چیزاں دا مجموعہ ہے، ایک قرآن اور دوسری حدیث۔ قرآن جس طرح اللہ دی وحی ہے اسی طرح حدیث بھی اللہ دی وحی ہے۔ جس طرح قرآن منزل من اللہ ہے اسی طرح حدیث بھی منزل من اللہ ہے۔ یہ انہاں لوگوں واسطے ایک واضح پیغام ہے کہ جو اللہ دے نبی دی حدیث دے منکر نے، حدیث دا انکار کردے نے، کہندے نے جی اسی کفانا کتاب اللہ، سانو اللہ دی کتاب ہی کافی ہے۔ حدیث دا انکار کردے نے، لیکن اللہ ذوالجلال فرماندے نے کہ جو بات میرا نبی کہہ دے صلی اللہ علیہ وسلم وہ حدیث ہے۔ قرآن حدیث ہے، حدیث قرآن ہے، دونوں چیزاں علیحدہ علیحدہ نہیں۔ قرآن مجید دے اندر اللہ ذوالجلال والاکرام نے جتنے بھی مسائل بیان فرمائے نے انہوں دا اشارہ کیتا ہے۔ وہ دی ایک لمبی تفصیل ہے، کچھ میں انشاءاللہ آگے جا کے عرض کرن دی کوشش کراں گا، لیکن وہ دی تفصیل جڑی ہے اگر ملے گی تے نبی پاک علیہ السلام دی حدیث تو ملے گی۔ وہ دا پورا ایک ڈیٹا، پوری تفصیل اگر ملے گی تے پیغمبر دی زبان تو ملے گی، یعنی حدیث نبوی کو ملے گی صلی اللہ علیہ وسلم۔ اگر کلا اللہ دے قرآن تے ہی عمل کیتا جائے، حدیث دا انکار کیتا جائے تے بندہ کسے لمبے جوگا بولو رہندا، وہ تے نماز نہیں پوری پڑھ سکدا، آزان دا پتہ نہیں چل سکدا۔ اسی طرح اللہ ذوالجلال والاکرام نے نبی علیہ الصلوۃ والسلام دی پوری زندگی جو ہے، جو کہ ساڈے واسطے نمونہ ہے، ایک ضابطہ اخلاق ہے، وہ دی پوری تفصیل اگر ملے گی تے اللہ دے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک وچوں ملے گی۔ وضو دا طریقہ اللہ نے تے قرآن مجید دی آیت ہی دسی ہے، اذا قمتم الی الصلاۃ فاغسلوا وجوہکم، اپنا چہرہ دھو لو، وَأَيْدِيَكُمْ إِلَى الْمَرَافِقِ، اپنے بازو تو لو، وَامْسَحُوا بِرُؤُوسِكُمْ، تے سردہ مسح کر لو، وَأَرْجُلَكُمْ إِلَى الْكَعْبَيْنِ، اور گٹیاں تک اپنے پاؤں دھو لو۔ چار چیزاں قرآن نے وضو دیاں بیان فرما دیتیاں نے، جنہوں فرض کہہ لو۔ باقی چیزاں جڑیاں نے اگر مل گیاں تے کتھوں مل گیاں بولو؟ پیغمبر دی حدیث تو صلی اللہ علیہ وسلم۔ کلی کرنا، ناک وچ پانی پانا، اسی طرح وضو مکمل ہو گیا ہے
اس تو بعد کی کرنا ہے، کیڑی دعا پڑھنی ہے، کس طرح نماز ادا کرن دا طریقہ، یہ ساریاں چیزاں اگر مل گیاں تے پیغمبر محمد رسول اللہ دی حدیث پاک تو مل گیاں صلی اللہ علیہ وسلم۔ یعنی جڑا بندہ حدیث دا منکر ہے وہ نماز بھی بولو پڑھ سکدا نہیں، پڑھ سکدا، پتہ ہی نہیں۔ پوری تفصیل اللہ نے جڑی رکھی ہے نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ دے اندر رکھ دیتی ہے۔ لہذا نبی دی بات جڑی اللہ دی وحی ہے، اور جو اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے قرآن نازل ہویا ہے وہ بھی اللہ دی وحی ہے، نبی دی حدیث بھی اللہ دی وحی ہے۔ لہذا اگر دین نو سمجھنا ہے، دین دے اتے عمل کرنا ہے، تو او قرآن نو بھی سمجھنا پائے گا، عمل کرنا پائے گا، تے نبی دی حدیث تے بھی بولو عمل کرنا پائے گا، وگرنہ بندہ مسلمان رہ سکدا نہیں رہ سکدا۔ قرآن نے بھی یہی کیا ہے، جڑی آیت میں تواڈے سامنے تلاوت کیتی ہے ذرا وہ تے توجہ فرمایا جے۔ احکم الحاکمین اعلان فرما رہے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، ارشاد گرامی نبی علیہ الصلوۃ والسلام دی زبان نبوت تو نکلے ہوئے الفاظ جڑے نے اللہ ذوالجلال والاکرام اعلان فرما رہے نے، فرمایا وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى اللہ ورسولہ امرا ان یکون لهم الخیرۃ من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبینا۔ فرمایا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام، اے سونے نبی جی اعلان فرما دیو، پاویں مرد ہووے تے پاویں مومنہ عورت ہووے، اگر تسی کسے بات دے متعلق فیصلہ فرما دیو، تسی کسے بات دا حکم اعلان فرما دیو، تسی کسے بات دے متعلق بات فرما دیو، فرمایا اذا قضى اللہ ورسولہ امرا ان یکون لهم الخیرۃ من امرهم ومن یعص اللہ ورسولہ، تے جیڑا تواڈے فیصلے دا احترام نہیں کردا، تواڈے فیصلے دا انکار کر دیندا ہے، اپنی مرضی کردا ہے، اپنی خواہشات دا احترام کردا ہے، تواڈے فیصلے نو منن دی کوشش نہیں کردا، منو عن تسلیم نہیں کردا، اللہ ذوالجلال فرماندے نے فقد ضل ضلالا مبینا۔ فرمایا اللہ فرماندے نے وہ چٹا ننگا گمراہ ہے، وہ دی گمراہی دے اندر کسے قسم دا کوئی شک تے شبہ نہیں۔ اللہ دے قرآن دا دوسرا مقام سن دے جاؤ، فرمایا مالک کائنات ارشاد فرما رہے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ فرمایا جیڑا نافرمانی کردا ہے اللہ تے او دے رسول دی، اللہ اور او دے رسول دی نافرمانی کرنا کوئی عام بات نہیں جے، غور نہ سماعت فرمایا جے۔ واضح طور تے جیڑا بندہ اللہ اور او دے رسول دیاں نافرمانیاں کردا ہے، حالانکہ حق او دے واسطے واضح ہو چکے آئے، اصل بات دا انہوں علم بولو ہو چکے آ کہ حق اے وے جھوٹ اے وے، صحیح بات دا علم ہو چکے ہے، قرآن و حدیث دا پیغام دے تک پہنچ چکے ہے، اینو واضح اس بات دا علم ہو چکا ہے کہ اے اللہ دے نبی دا فرمان سچا ہے، قرآن سچا ہے، پیغمبر دی حدیث سچی ہے، اللہ اور دے پاک پیغمبر علیہ السلام دا فرمان دے تک پہنچ چکیا ہے۔ یعنی ایک تے بات ہے کہ انہوں اس چیز دا علم نہیں ہو سکیا،
قرآن دی آیت دے تک پہنچ نہیں سکی، نبی پاک دی حدیث انہوں نہیں پہنچ سکی، چلو ایک علیحدہ بات ہے، لیکن جدو انہوں اللہ دے او دے رسول جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان دا علم بھی ہو چکے آئے، تحقیق بھی بالکل انہیں کر لئیے کہ اللہ دے پاک پیغمبر دا فرمان بھی سچا ہے، قرآن بھی سچا ہے۔ وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ، دے باوجود جڑا دوسرے رستے اختیار کردا ہے، دوسرے راہاں دی تلاش وچ نکلدا رہندا ہے، کدی کدے پیچھے چلدا ہے تے کدی کسے دے پیچھے چلدا ہے۔ امام الہدا دے کول موجود نے، اللہ دے نبی دی حدیث دے کول موجود ہے، قرآن دی نص دے کول موجود ہے، اللہ دا حکم دے کول سامنے نظر پیا ہوندا ہے، قرآن و حدیث دا شعور نو آ چکیا ہے، دے باوجود جیڑا اینا آکڑیا ہویا ہے، اینا تکبر دے وچ آیا ہویا ہے، نہ اللہ دے قرآن دی پرواہ کردہ ہے، نہ نبی دی حدیث دی پرواہ کردہ ہے۔ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى، پھر اللہ فرما دینے اسی انہوں پھیر دینے ہاں، یہ دی مہاراں کھلیاں کر دینے ہاں، انہوں آزاد چھوڑ دینے ہاں، جا چلا جا جتھے مرضی چلا جا۔ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا، دنیا تے اپنیاں منمانیاں تے اپنیاں خواہشاں دی پیروی کردا چلا جا، کل قیامت دا دن جدوں ہوئے گا تے اللہ تینوں جہنم دا بالن بنا دیویں گے، اللہ ذوالجلال تینوں سخت تو سخت عذاب دین گے کہ تو اللہ رو دے رسول دی گل نو منیا۔ اللہ ہر ایک مسلمان نو محفوظ فرمائے کہ اللہ اور دے رسول دی گل واضح طور تے علم ہے، پھر بھی انکار کردہ پیا۔ ایک اور اللہ دے قرآن دا مقام سنے آجے، فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ، او لوگو ڈر جاؤ اللہ رو دے رسول دی مخالفت نہ کرے آجے۔ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ، باز آ جاؤ، اللہ ذوالجلال والاکرام فرما رہے نے، اے کائنات دے لوگو اللہ دا حکم آ گیا ہے، اللہ دے نبی دا فرمان آ گیا ہے، اے دے باوجود تسی او دے تے عمل نہیں کر دے، او دے دی گل دا جڑا اقرار نہیں کر دے۔ ڈر جاؤ اللہ کولوں ان تصیبہم فتنہ، جیڑا اللہ اور دے رسول دیاں گلاں نو مندا نہیں، اللہ فرما دینے کہ دے تواڈے تے کوئی مصیبت نازل نہ ہو جائے، کہ دے آسمان تو تواڈے تے کوئی عذاب نازل نہ ہو جائے، اللہ تانوں فتنیاں وچ کدے نہ پا دے۔ او یصیبہم عذاب علیم، کہ دے اور تواڈے تے کوئی عذاب اللہ دا نہ آ جائے کہ تسی واضح طور تے اللہ دے نبی دی حدیث دا تسی انکار کر دے ہو پہ۔ لہذا اس بات نو معمولی نہ جانے آجے کہ اسی جناب ویکھی ڈٹھی جائے گی، کل نو عمل کر لواں گے، پرسوں دیتے عمل کر لواں گے، ذرا بڈھے ہو جائیے پھر عمل کر لواں گے، ویکھی ڈٹھی جائے گی، کوئی گل نہیں۔ اللہ فرما دے نے واضح طور تے جدو تسی اللہ دے پیغمبر دی حدیث دا انکار کر دے ہو، اللہ ذوالجلال دا انکار آیات دا کر دے ہو، تے پھر اے نہ ہوئے کہ دے توڑے تے اللہ والو کوئی عذاب نہ آ جائے، اللہ والو توڑے تے فتنہ کوئی نہ آ جائے۔ اللہ ویسے ہر مسلمان نو محفوظ فرمائے۔ اسی سمجھ دے کچھ نہیں، اسی کہنا جی کوئی بات نہیں، ویکھی ڈٹھی جائے گی۔ اللہ دے پاک پیغمبر دا فیصلہ، حضور دا آرڈر، اللہ دے نبی دا فرمان
حدیث مصطفیٰ سامنے نظر پئی آندی ہے، پھر دے باوجود وہ تے عمل دی کوشش نہیں کردا، توجہ نہیں کردا، اپنے آپ نو قرآن و حدیث دے سانچے وچ ڈھالدا نہیں، ایسا بندہ مجرم ہے، اللہ ویسے معاف فرما دے۔ واضح طور تے ایک تے پتہ ہی نہیں چلیا، علیحدہ بات ہے، لیکن پتہ چل چکے ہے، حدیث دا علم ہو چکے ہے، پھر دے باوجود انکار کردا ہے۔ حضرت امام احمد بن حنبل رحمہ اللہ تعالی علیہ فرماندے نے جس بندے نو اس بات دا علم ہو چکیا ہے کہ اللہ دا قرآن کہندا پیا، پیغمبر دی زبان تو نکلے الفاظ اے نے، پھر او دے تے عمل نہیں کردا، وہ بندہ فتنیاں وچ پہ جائے گا، مصیبتاں وچ پہ جائے گا، پریشانیاں دا شکار ہو جائے گا، کدے کوئی مصیبت دیتے آ جائے گی، کدے کوئی پریشانی دیتے آ جائے گی۔ غور کریا کرو میرے بھائیو، بزرگوں تے دوستو، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی جڑی حدیث ہے انہوں سمجھیا کرو، غور کریا کرو، دیتے عمل دی کوشش کریا کرو۔ فرمایا اللہ نزل احسن الحدیث، اور کدے اللہ فرما رہے ہیں فَبِأَيِّ حَدِيثٍ بَعْدَهُ يُؤْمِنُونَ۔ اللہ ذوالجلال والاکرام دی حدیث میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی دا انکار نہ کریا کرو، وہ تے عمل کرن دی کوشش کریا، اگرچہ کوئی درمیان میں کوئی مصیبت بھی آ جاندی ہے، کوئی پریشانی بھی آ سکتی ہے، لیکن نہیں اس مصیبت تے پریشانی نو خندہ پیشانی نال قبول کر کے پیغمبر دی حدیث تے عمل کرنا چاہیے۔ اللہ سانو سارے نو توفیق عطا فرمائے۔ جی اے مصیبت ہے، اے پریشانی آ رہی ہے، اپنے مخالفت کر رہے نے، پرائے مخالفت کر رہے نے، لیکن کوئی چیز آڑے نہیں آنی چاہیے۔ ایک کلام اللہ دا قرآن ہے، پیغمبر دی حدیث ہے، اللہ سانو وہ تے ڈٹ جان دی توفیق عطا فرمائے۔ کسی چیز نو پرواہ خاطر وچ نہیں لیونا چاہیے کہ دو چیزاں جڑیاں نے قرآن تے حدیث جنت نو جان دا ذریعہ نے، کامیابی دا ذریعہ نے، یہ کامیابی ہے۔ فرمایا دو انعام خداوند کیتے اوپر اہل ایمان نہ، دو انعام خداوند کیتے اوپر اہل ایمان نہ، ایک قرآن تے دوجا محمد سرور اچیاں شان، تے جس نو دوویں اے خط آئیاں انہیں پائیاں سب بلائیاں، انہاں دعاں دا دامن پھڑیا رحمت چڑیاں لائیاں۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث دی اہمیت تے ذرا غور فرما دے جایا جے۔ آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اجے آپ تے نبوت نازل نہیں ہوئی تے آپ غار حرا دے اندر تشریف لے جاندے سن، جا کے اتھے اللہ دیاں عبادتاں کردے رہندے سن، اللہ دیاں تعریفاں بیان کردے رہندے سن۔ اللہ ذوالجلال والاکرام نے اپنے فرشتے جناب جبرائیل علیہ السلام نو میرے آقا علیہ السلام تے بھیجیا، وحی دا نزول ہویا، پہلی وحی غار حرا دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے نازل ہو رہی ہے، قرآن دی آیت نبی علیہ السلام تے او دا نزول ہو رہا ہے۔ فرمایا اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم يعلم۔ میری اس بات تے ذرا غور فرماندے جایا جے، قرآن تے حدیث جڑیاں دوویں علیحدہ، بولو دوویں چیزاں علیحدہ، بلکہ
یہ بات میں اللہ دے فضل و کرم نال کہہ سکنا وا کہ قرآن تو پہلو نبی دی حدیث آئی ہے. یہ سمجھ لو قرآن تو پہلو کیڑی چیز دا نزول ہویا ہے؟ پیغمبر دی حدیث نازل ہوئی ہے. سبحان اللہ. او دا تجربہ کر کے ویکھ لو، مشاہدہ کر کے ویکھ لو. حضور علیہ السلام تے یہ آیات نازل ہوئیاں نے، آقا اٹھ کے اپنے گھر تشریف لے آئے نے صلی اللہ علیہ وسلم. اماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا نو فرما رہے نے، اے خدیجہ زملونی زملونی زملونی. آقا دا رنگ تھوڑا جہا اڑیا اڑیا جویں بندہ پریشان ہوندا ہے. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اماں جی خدیجہ نو فرما دے نے، خدیجہ میرے تے کمبل اوڑ دے، ذرا میری طبیعت خراب نظر آندی ہے پئی. آقا لیٹ جاندے نے تے میرے آقا ہن حدیث بیان کرن لگے نے. کی بیان کرن لگے نے؟ کی بیان کرن لگے نے؟ بولو ماشاءاللہ. حدیث بیان کرن لگے نے. پہلوں کیونکہ نبی پاک دی زبان وچوں جڑی بات نکلے وہ حدیث ہے. کی یہ بولو؟ حضور بیان کرن لگے نے، فرماندے نے خدیجہ انج کر کے میرے کول فرشتہ آیا. صحیح البخاری دے اندر روایت موجود ہے. جڑی چیز اللہ دے نبی بیان کرن لگے نے حدیث ہے، بعد وچ میرے آقا دس دے نے کہ میرے تے قرآن وحی نازل ہوئی ہے، قرآن نازل ہویا ہے، اے آیات میرے تے نازل ہوئیاں نے. تے جڑی چیز اللہ دے نبی دی زبان وچوں پہلوں نکلی ہے وہ بولو کی ہے؟ وہ حدیث ہے. حدیث دی اہمیت تے ذرا غور فرماندے جایا جے. جڑے لوگ حدیث دے منکر نے وہ سمجھ لو قرآن دے بھی کی نے. بولو کیوں جی؟ انہاں دے قرآن دے انکار وچ بھی کوئی شک، وہ واضح طور تے قرآن دے منکر نے. جڑے حدیث دے منکر نے، جنی دیر حدیث نو نہ منیا جائے قرآن نو بھی منیا جا سکدا. یہ دونوں علیحدہ نہیں. قرآن نبی پاک دی زبان ہے اور حدیث نبی پاک دی زبان ہے. قرآن اللہ دی وحی ہے. اسی طرح حدیث بھی اللہ دے پاک پیغمبر دے منہ نکلی اللہ دی وحی ہے. قرآن کہہ رہا ہے وما ينطق عن الهوى ان هو الا وحی. میرا نبی انی دیر بول دے ہی نہیں جنی دیر اللہ دا پیغام نہیں آ جاندہ، رب دا پیغام اور فرشتہ اور وحی نازل نہیں ہو جاندی. حضور علیہ السلام فرماندے نے حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نو سارا جڑا ہے منظر، ساری باتاں جڑیاں میرے پیغمبر نو غار حرا دے اندر پیش آئیاں نے، میرے آقا علیہ السلام نے بیان فرما دیتیاں نے. سبحان اللہ. فرمایا وما کان للمؤمن ولا مؤمنة اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا. نبی پاک علیہ السلام دی زبان میں چون نکلی الفاظ جڑے نے حدیث ہے. حدیث مسلمان واسطے مننا ضروری ہے. میرے آقا معراج تو واپس آئے نے، اپنے گھر دے اندر تشریف فرما نے، بیت اللہ دے اندر چلے گئے نے. جا کے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان لگے، حدیث بیان ہون لگی جے. سبحان اللہ. میرے آقا فرماندے نے میں راتوں رات مسجد اقصی دے اندر بھی گیا واں، میں آسماناں دی سیر کر کے بھی آیا واں، میں جنت بھی ویکھیا تے دوزخ بھی ویکھیا. مختلف انبیاء دے نال میریاں ملاقاتاں ہوئیاں نے. میرے آقا فرماندے نے میں بیت المعمور تے بھی گیا واں، میں سدرۃ المنتہا تے بھی گیا واں. اللہ دی ذات نال بھی میری بات تے گفتگو ہوئی ہے پردیاں دے اندر. میرے پاک پیغمبر علیہ السلام نے جدوں بات بیان فرمائی ہے تے ایک ہی ہے. بولو حدیث ہے. ایک ہی ہے. یہ حدیث ہے. یہ حدیث ہے اللہ ذوالجلال والاکرام دے پیغمبر علیہ السلام دی زبان تو جڑی نکلی ہوئی بات ہے. ان حدیث مصطفیٰ جڑی ہے میرے نبی علیہ السلام دی زبان تو نکل چکی ہے. مکہ مکرمہ دے اندر یہ بات عام ہو جاندی ہے. کافر جڑے نے پروپوگنڈا کرنا شروع کر دیندے نے. اے لوگ نبی دی حدیث دے بولو کی نے منکر کی نے؟ اے نبی دی حدیث دے منکر نے.
سیدھے چلے گئے جناب ابو بکر صدیق دے دروازے تے، کہن لگے آئے ابو بکر کو بات سنی جی سنی ہے؟ نہیں میں تے نہیں سنی، کیڑی بات ہے؟ انجن کر کے ایک بندہ کہندا ہے کہ میں بیت المقدس وچ بھی گیا، آسماناں دی بھی سیر کر کے آیا، مختلف قسم دے میں جناب ماحول تے نظارے کر کے آیا کہ یہ بات عقل مندی ہے؟ سیدنا جناب ابو بکر صدیق فرماتے ہیں کہ عقل تے یہ بات تسلیم نہیں کر دی، ویسے مینوں دسو تو صحیح کہ بات کون کہندا ہے؟ تے کہندے نے کہن والا ہے جناب محمد مصطفیٰ، کہو صلی اللہ پیغمبر دے روزے تے کروڑا رحمتہ نازل فرمایا، سبحان اللہ۔ سونے نبی دا چہرہ 14ویں دے چند وانگو، کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگو، آنو تے شانو سونا سارے جہانو سونا، تائیوں ہی سمسام لبے چیز پسند وانگو۔ میرے آقا جناب محمد الرسول اللہ، کہو صلی اللہ۔ جناب ابو بکر صدیق نو کہن لگے تواڈے نبی کہندے نے، تواڈے مرشد کہندے نے، جنہاں دا تسی کلمہ پڑھیا ہے او ذات مبارکہ کہندے نے، تے ویکھو نبی دی حدیث نو منن دا طریقہ صحابہ دا کیے۔ جناب ابو بکر صدیق فرماندے نے جی آقا علیہ السلام نے کیا ہے تے بالکل سچ کیا ہے کہ حق کیا ہے، سبحان اللہ، کیونکہ نبی دی بات کدی بولو غلط ہو سکتی اے جی حدیث نو منن دا طریقہ، حدیث نبی دی آ جائے اونج منو جویں ابو بکر صدیق نے مننی ہے، کہو رضی اللہ تعالی عنہما، سبحان اللہ۔ اے طریقہ ہے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ مومن تے بندہ وہی ہے نا، اللہ سانو بھی انہاں لوکاں میں شامل فرما دے۔ اے قبولیت دا ٹائم ہوندا ہے جمعے دا، پتہ نہیں کیڑی بات منہ نکلے اللہ قبول فرما لے، آمین کہہ دیو۔ فرمایا جدو مومن بندہ وہی ہے جڑا جدو اللہ دے نبی دی بات آ جائے، کانا قول المومنین اذا دعوا الی اللہ ورسولہ، اللہ بلاندے نے تے او دے نبی بلاندے نے، اللہ دا حکم ہے تے او دے پیغمبر دا حکم ہے، ان یقولوا سمعنا انہوں سن لیندا ہے، واطعنا تے انہوں من لیندا ہے، او دے تے عمل کر لیندا ہے، چونکہ چنانچہ ادھر تے ادھر کی بات نہیں کردا، میرے اپنے بڑے دی بات پیش نہیں کردا، اپنے امام دا فتویٰ پیش نہیں کردا، اپنے بڑے دی بات پیش نہیں کردا، لیکن اسی کہنے کائنات دے لوگوں سنو ساڈا پیغام ذرا نوٹ کر دے جایا جے، سیدھا صاف پیغام ہے، پاویں کو میرا دیوبندی بھائی ہے، بریلوی بھائی ہے، اہل حدیث ہے، کوئی بھی ہے، عام مسلمانہ واسطے پیغام ہے، کائنات دے لوگوں اسی کسے امام دے منکر نہیں، کسے امتی دے منکر نہیں، سارے اچھے بڑے اہل علم نے، دین دے پارے مبلغ نے، دین دے دائی نے، جنہ بھی دین دی خدمت کیتی ہے، کسے شکل بھی کیتی ہے، اللہ انہاں دیاں محنتاں نو قبول فرما کے انہاں نو جنت دا اعلیٰ مقام عطا فرمائے۔ لیکن اسی کہنے کلمہ جد آمنہ دے لال دا پڑھے آئے صلی اللہ، کلمہ کدا پڑھیا بولو لا الہ الا اللہ محمد الرسول اللہ، تے پھر گل جتھے اللہ دے نبی دی آ جائے گی، ساری کائنات دے بڑے اکلام میں مصطفیٰ دی حدیث اکلام میں صلی اللہ، یہ تے جھگڑے والی بات ہی کوئی نہیں، لڑائی والی بولو بات ہے ہی کوئی نہ۔ اللہ ذوالجلال فرماتے ہیں اے میرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم سیدنا جناب ابو بکر صدیق نے جدوں آقا دا نام آ گیا ہے فرمان لگے جد مصطفیٰ کہہ رہے نے تے حق تے سچ کہہ رہے نے، جو بھی مصطفیٰ نے کہہ دیتا ہے بالکل ٹھیک کہہ دیتا ہے۔ آقا اگر کہندے نے کہ میں بیت المقدس وچ گیا تے تد بھی ٹھیک ہے، جے مصطفیٰ کہندے نے میں ستاں آسماناں دی سیر کر کے آیا تد بھی ٹھیک ہے، جے میرے پیغمبر فرماندے نے میں نبیاں نال ملاقات کر کے آیا پھر بھی ٹھیک ہے، کیونکہ جو بات نبی پاک نے کہہ دیتی ہے زمین و آسمان دا نظام جڑا ہے الٹ پلٹ ہو سکتا ہے، محمد دی زبان کدی غلط ہو سکتی؟ یہی مسلک اہل حدیث جے، یہی مسلک اہل حدیث ہے، یہی قرآن و سنت والا موقف ہے، قرآن و حدیث والا موقف ہے۔ اطیعوا اللہ و اطیعوا کیوں جی اللہ دے منو تے او دے نبی دی منو، کہو صلی اللہ قرآن دی منو، حدیث دی منو، اللہ دا کلام جتھے آ جائے، پیغمبر دی حدیث جتھے آ جائے اتھے کسے اور دی بات نو بولو منیا جائے گا نہیں۔ میں اگے عرض کر رہے ہیں ابتدا دے اندر جڑی بات کی تھی انہوں ذرا نوٹ فرماندے جایا جے۔ اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے قرآن نے تے اشارے کیتے نے، بولو تفصیل اگر ملے گی تے نبی دی حدیث وچوں ملے گی۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور رمضان دا مہینہ ہووے پاویں نماز تراویح ہووے پاویں پیغمبر علیہ السلام دیاں جنگاں ہون، جنگ بدر ہوئے یا احد ہووے، خندق ہووے، حنین ہووے، خیبر ہووے، اے دے اشارے تے قرآن دے اندر مختصر موجود نے، لیکن انہاں دی تفصیل اگر ملے گی تے پیغمبر دی حدیث دے وچوں ملے گی، پیغمبر صلی اللہ علیہ وسلم دے فرامین وچوں ملے گی۔ یعنی قرآن نے تے کہہ دیتا ہے نا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ اللہ نے تانوں بدر دے دن عزتاں عطا فرمائیاں نے، تہاڈیاں مدداں وی کیتیاں نے، لیکن او دی تفصیل جڑی ملے گی پیغمبر دی حدیث وچوں ملے گی۔ کنے صحابہ سن جنہاں جنگ بدر دے اندر حصہ لیا؟ 313 سن۔ اے حدیث تفصیل کتھوں ملے گی بولو؟ کیڑا کیڑا صحابی اللہ دے پاک پیغمبر دا شہید ہویا ہے؟ میں اس دفعہ جدوں گیا نا اسی بدر گئے، تقریباً 100-150 میل دا فاصلہ ہے اتوں مکہ ہے، مدینہ طیبہ تو جڑا فاصلہ شہر بدر دا شاید اگے بھی میں عرض کیتا ہے، اوتے ایک بہت بڑا ایک تختی آویزہ کیتی ہے پتھر دی، بہت بڑی سلیب لگی ہوئی اس جگہ تے، جڑے 14 صحابہ اس جنگ بدر دے اندر شہید ہوئے نے۔ سبحان اللہ، این ویکھیا نا تے اکھاں وچوں بے ساختہ آنسو جاری ہو جاندے نے۔ واہ نبی دے یارو، اس بے آب و گیا میدان دے اندر، چلو اج تے اوتھے مسجداں بن گئیاں جناب، روڈ بن گئے، اس جگہ تے جناب لہراں بہراں ہو گئیاں، بہاراں نظر ہوندیاں نے، لیکن اس دور دے اندر رمضان دے مہینے دے اندر روزہ رکھ کے میرے نبی دے صحابہ نے نبی پاک دی بات تے لبیک کہہ کے جویں اپنیاں جاناں دے نذرانے پیش کیتے، کہو رضی اللہ تعالی عنہم۔ یہ تفصیل بولو کتھے ملے گی؟ جے حنین دی جنگ دا تذکرہ اللہ کر دینے، لَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ اِذْ يَوْمَ حُنَيْنٍ اِذْ أَعْجَبَتْكُمْ كَثْرَتُكُمْ۔ اے دات تذکرہ سرسری جا طور تے اللہ نے قرآن دے اندر بیان فرمایا ہے۔ اے دی تفصیل اگر ملے گی تے نبی دی حدیث دے چو ملے گی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ پاویں جنگ تبوک ہووے یا فتح مکہ ہی لے لو، فتح یہ عظیم ایک فتح ہے، مکہ فتح ہویا ہے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد کہو صلی اللہ علیہ وآلہ وسلم اشارات اللہ نے فرما دیتا، سونیا اِنَّا فَتَحْنَاكَ فَتْحًا مُبِينًا لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِنْ ذَنبِكَ وَمَا تَأَخَّرَ وَيُتِمَّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَيَهْدِيَكَ صِرَاطًا مُسْتَقِيمًا۔
ਇਹਦੀ ਤਫਸੀਲ ਮਿਲੇਗੀ ਤੇ ਕਿੱਥੋਂ ਮਿਲੇਗੀ? ਹਦੀਸ ਮੁਸਤਫਾ ਦੇ ਵਿੱਚੋਂ ਮਿਲੇਗੀ। ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम अपनी सवारी दे उत्ते सवार ने, सुबहान अल्लाह। मेरे पाक पैगंबर मक्का पाक दे अंदर दाखिल हो रहे ने। ये तफसील कित्थों मिलेगी? बोलो हदीस मुस्तफा तो। इसी तरह मेरे पैगंबर ने हज फरमाया है, यदी भी तफसील कित्थों मिलेगी? हदीस जो मिलेगी कि अल्लाह दे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम मैदान अरफात दे अंदर मौजूद ने, सुबहान अल्लाह, अपनी सवारी दे उत्ते सवार ने। और इंज करके सहाबा ने इंज करके कपड़ा जेड़ा है गर्मी दी शिद्दत तो बचन वास्ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे सर मुबारक दे उत्ते पाया होया है। आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ते कुरान दी आयत नाज़िल हुई है, अल यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। ये भी बात पैगंबर अलैहिस्सलाम ने बयान फरमाई है कि उस मौके ते मेरे ते अल्लाह ने कुरान दी आयत नाज़िल फरमा के ते दीन नू मुकम्मल फरमा दिता है। ये भी बात दसी है ते नबी दी हदीस ने दसी है। कहो सल्लल्लाहु। क्यों जी अपने आप सानू पता लग्या? अपने आप नहीं, हुजूर ने दसिया कि मेरे ते वही लैके जिबरील आए ने। मैदान अरफात हज्जतुल विदा है, पैगंबर दी ज़ाते मुबारका है, यौम अरफा दा दिन है। हज दियाँ तमाम तफसीलात जड़ियाँ ने, तमाम जड़े अरकान ने ये दसे ने ते मुस्तफा ने दसे ने। ओ लोगो हज उन्नी देर हज नहीं बनता जिन्नी देर नबी दी हदीस नू ना मन्निया जाए। क्यों जी? हज उन्नी देर हज नहीं बनता ही नहीं, पूरा ही नहीं हुंदा। खुजू अन्नी मनासिकाकुम, मेरे आका फरमाते ने लोगो मेरे सहाबा मेरे को हज दे तरीके सीख लो, शायद मैं अगले हज में तुहाडे अंदर मौजूद ना होवा। मेरे को हज दे तरीके सीख लो, किवें हज करना है, किवें अरफात में जाना है, कदों मिना में जाना है, कदों मुजदलफे में जाना है, कदों तवाफे इफाजा करना है, कदों जनाब जमरात दे उत्ते जाके शैतान बड़े नू छोटे नू कंकर मारने। ये सारे तरीके किने दसे ने? बोलो अपने आप किसी को पता चलिया? वो तरीके ते अमल करांगे ते हज मुकम्मल होएगा। वो तरीका दसिया ते मुस्तफा ने दसिया सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम। अल्लाह जुल जलाल वल इकराम दे पाक पैगंबर जनाब मुहम्मद अलैहि सलाम दी हदीस दी अहमियत इस कदर ज़्यादा है। फरमाया वमा कान लिल मुमिन वला मुमिनतिन, उन्नी देर बंदा मोमन हो ही नहीं सकदा, भावें मर्द होवे ते भावें औरत होवे, जद तक नबी दे फैसले नू नहीं मनदा, नबी दे हुक्म दे उत्ते अमल नहीं करदा, हुजूर दी हदीस दे उत्ते अमल नहीं करदा, बंदा बोलो मोमन हो सकदा? मोमन नहीं हो सकदा। यही जड़ी कुरान दी आयत दा शान नज़ूल तुसी कई दफ़ा समात फरमा चुके होगे। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद अलैहिस्सलातु वस्सलाम दी, आप अलैहिस्सलातु वस्सलाम दी फुप्पी दी बेटी सैयदा ज़ैनब रज़ी अल्लाह तआला अन्हुमा जड़ियां ने मेरे नबी दे सहाबी हज़रत ज़ैद बिन हारसा कहन लगे हुजूर मैं निकाह करना चाहना। किस्सा अला हाज़ल क़यास बात नू इख्तिसार नाल पेश करा। फरमाया हज़रत ज़ैनब नू पैगाम भेजिया नबी अलैहिस्सलाम ने कि मैं तुहाडा निकाह हज़रत ज़ैद नाल कर लगा। ते हज़रत ज़ैनब ने पसो पेश किया, थोड़ा जिहा बात नू इंज करके जहन दे अंदर ले आंदा कि ज़ैद दा ते पता नहीं कौन है, गुलाम है, अग्गा पिछा इहदा कोई इलम नहीं, ते मैं उच्चे खानदान दी, इहदे च कोई शक नहीं, उच्चा शजरा है, मैं सैयद ज़ादी। ते अल्लाह दे नबी ने मैनू इहदे नाल निकाह वास्ते कह दिता है, यानी दिल दे अंदर कुड़न महसूस की है, इस फैसले नू दिलों कबूल नहीं किया। इथों उठ के गईयां ने जिबरील पैगाम लैके आ जांदा है। वाह मुस्तफा तेरी अजमत तो कुर्बान जाइए। अल्लाह अपने पैगंबर दे रोज़े पाक ते साडे वल्लों करोड़ों रहमतां नाज़िल फरमाए। नबी दी हदीस दी अहमियत ते गौर करिया जे। नबी पाक दी सगी फुप्पी दी बेटी नबी पाक अल इस्लाम दे फैसले नू मनन तो ज़बानी नहीं किया, ज़बानी अजे इनकार नहीं किया, सरसरी तौर पर क्या है, वाज़े तौर पर इनकार भी नहीं किया।
مجلس وچوں اٹھ کے گئیاں نے جبریل آسمان تو قرآن لے کے آ جاندہ ہے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ سونیا جڑا تہاڈا فیصلہ نہیں مندا او مومن ہو سکدا. حضرت زینب نو پتہ لگیا دوڑیاں ہوئیاں آئیاں حضور مینوں اس قدر سنگین مسئلہ ہو گیا ہے. ہن تسی اندازہ کردے جایا جے اسی ہوا وچ نبی دا فرمان اڑا دینے ہاں کدی غور نہیں کیتا منن دی جی ویکھی ڈٹھی جائے گی. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحابی ہے اور بعد یہی حضرت زینب ام المومنین بھی بنیاں نے مومنہ دی ماں بھی بنیاں نے. تسی ماشاءاللہ سمجھتے ہو اس بات نو. چنانچہ کہنے لگے حضور میں معذرت خواہاں اور نبی علیہ الصلوۃ والسلام دی مجلس چاہیاں کہنے لگے حضور تسی حکم کرو میں زید نال نکاح کرنے واسطے تیار ہاں. حضرت زید دا نکاح حضرت زینب نال بولو ہویا کہ نہیں ہویا؟ حضرت زینب نال ہویا. چلو ایک علیحدہ بات ہے انہوں دا آپس وچ نباہ نہ ہویا. حضور کو اجازت لے کے طلاق دے دیتی حضرت زید نے حضرت زینب رضی اللہ تعالی عنہما نو اور بعد وچ خود اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے حضرت زینب نال نکاح فرمایا ام المومنین بن گئیاں. میں جڑی بات تواڈے سامنے گوش گزار کرنا چاہنا حدیث دی اس قدر اہمیت حدیث دی کہ حضرت زینب رضی اللہ تعالی عنہا نے اشارہ ہی کیتا ہے اللہ دا قرآن نازل ہو گیا ہے. رب نے وحی دے طور تے کہہ دیتا ہے حضور پاویں مرد ہووے تے پاویں عورت ہووے جڑا تہاڈا فیصلہ نہیں مندا مومن ہو سکدا. اسی جنی مرضی فیصلے نہ منیے اسی مومن ہاں. دسو میں تے تسی اپنے گریبان دے اندر جھانکیے کہ کتنے ہر روز اسی اللہ دے نبی دے فرمان دیاں کس قدر خلاف ورزیاں کرنے ہاں پھر بھی اسی پکے تے سچے مومن ہاں. ویسے دعا کرنی چاہیے اللہ نبی دی حدیث دا کدے انکار نہ کر بیٹھیے. بچیے معصیت تو بچیے مخالفت تو بچے ہو. اللہ ذوالجلال فرماندے نے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی حدیث دی اس قدر اہمیت ہے ذرا غور فرما دے جایا جے. صحابی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نو جدوں پتہ چلدا ہے کہ اللہ دے نبی دا فرمان آوے حدیث دی اہمیت تے ذرا غور فرما دے جایا جے. وقت کافی ہو گیا ہے آخری بات نو نوٹ کر دے جایا جے. حضور دی زبان وچوں نکلے الفاظ نبی علیہ السلام نے ایک صحابی نو ویکھیا کہ انہیں سونے دی انگوٹھی پائی ہے. کا دی انگوٹھی؟ سونا مرد واسطے جائز ہے؟ او بولو ہن تے ویسے بھی پانا بڑی دور ہو گیا 5 لاکھ دا تولا ہو گیا ہے. ماشاءاللہ اس گورنمنٹ نو اللہ آباد رکھے. 5 لاکھ دا تولا سونا اندازہ کر دے جاؤ. فرمایا سونے دی انگوٹھی نبی علیہ السلام نے فرمایا سونا مرد واسطے جائز نہیں. ہن بڑی جی سورے جوائی ہے جی گزارا نہیں ہوندا دماد جن دن انگوٹھی نہ پائیے. پہلے قدم تے اللہ دے نبی دی مخالفت پہلے قدم تے وہ نکاح کی کرے گا کل نو وہ کیویں شادی کامیاب ہوئے گی. آغاز ہی دا نبی دی مخالفت تو اسی کرنے آپ ہے. ڈٹ جایا کرو اللہ ہمت دے وے. ایسے نکاح دی کوئی ضرورت نہیں جڑا آغاز ہی پیغمبر دی مخالفت تو ہوئے. جڑا جوائی جڑا داماد اس چیز تے تانوں مجبور کردا ہے او دے نال بالکل رشتے دا انکار کر دیو اللہ اور آسانیاں پیدا کر دے گا. اللہ بہتر تو بہتر تواڈے واسطے آسان انشاءاللہ رستے بنا دے گا. تسی تحیات کر کے ویکھو ساڈے پیر ڈگمگا جاندے نے. اسی جناب کئی پھر بعض دفعہ چک جانے ہاں جی کی کریے جی مجبوری ہے جی بچی دا معاملہ ہے. نہیں جتھے نبی پاک دی مخالفت آ جائے گی ڈٹ جاؤ. ایمان دا تقاضا وے مومن ہون دا تقاضا بھی یہی. اللہ سانو سارے نو استقامت عطا فرمائے ازمائشاں تو پہلے محفوظ فرمائے. کہنے لگے نبی علیہ السلام نے آکھیا حضور نے فرمایا اے غلط کام تسی کیتا ہے. انگوٹھی لا کے سونے دی سٹ دیتی 3 دن پئی رہی. کنے دن؟ اٹھایا کسی نے کہا لے جا اپنے گھر لے جاؤ عورت دے کسے دے کم آ جائے گی. صحابی رسول کہنے لگے اللہ دے نبی نو یہ چیز پسند نہیں میں نو ہاتھ تک نہیں لگانا اینو ہاتھ لگانا نہیں.
یہ ہے نبی پاک دی حدیث نو مننا، حضور علیہ السلام دی حدیث تے عمل کرنا۔ حضور دا اشارہ آ گیا ہے، بات اپنی ہر چیز جڑی ہے چھڑ دیتی ہے۔ مومن بندہ وہی ہے، فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ۔ ڈر جو اللہ کولوں، نبی دی حدیث دی مخالفت نہ کریا کرو۔ سارے امام جڑے نے ساڑیاں اکھاں دے تارے نے، خواہ امام ابو حنیفہ، امام شافعی، امام مالک، احمد بن حنبل رحمہم اللہ تعالی علیہ، میرے دوستو، بزرگوں تے دوستو، یہ سارے امام جڑے نے بڑے اچھے نے، پارے نے، انہاں دیاں خدمات نے دین واسطے، اللہ انہاں نو قبول فرمائے۔ لیکن ساڈا مسلک اے وے، ساڈی دعوت اے ہے، ساڈا منہج اے وے، ساڈا پیغام اے وے جڑا کہ واضح اور سچا اور سچا پیغام ہے۔ جتے نبی دی حدیث آ جائے، کسے امام دی بات نو بھی منیا جائے گا؟ کیوں جی منیا جائے گا؟ بات منی جائے گی تے محمد رسول اللہ دی منی جائے گی صلی اللہ، کیونکہ سارے اماماں نے بھی دعوت یہی دیتی ہے، جتے ساڈی بات آ جائے، ساڈی بات نو دیوار نال پھینک دیو، محمد دی حدیث نو اپنے سینے نال لا لو صلی اللہ علیہ وسلم۔ وہ امامین جڑے نے بری نے اس بات تو، ہن جڑے انہاں دیاں باتاں نو من کے پیغمبر دی حدیث دا انکار کردے نے، وہ اللہ دے سامنے یقیناً جواب دہ ہون گے، کیونکہ ساڈا دعویٰ ہے، ساڈا منہج ہے، ساڈا پیغام یہ ہے کہ کائنات دے لوگوں، پاویں نبی پاک دی بات دی خلاف ورزی یا پیغمبر دی حدیث دے مقابلے تے ساڈا بڑے تو بڑا کیوں نہ ہوئے، اس تو بڑا کیوں نہ ہوئے، او دی بھی بات آ جائے تو او دی بات نو چھڑ دیو، اللہ دے پاک پیغمبر دی حدیث نو من لو۔ اے دا نا ایمان ہے، اے دا نا اسلام ہے، اے دا نا دین دے اتے عمل کرنا ہے۔ اللہ سانو قرآن و حدیث تے عمل کر کے زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ اے میرے بھائی ملک عبد القیوم صاحب ماشاءاللہ ہر جمعہ جڑا ہے ربانی افیشل انہاں دا چینل ہے، انہوں سبسکرائب کریا کرو یوٹیوب دے اتنے جا کے۔ تمام علماء کرام دے خطبات جمعہ، اج دا بھی خطبہ جمعہ، ہر خطبہ جمعہ ماشاءاللہ ریکارڈ کر دینے۔ اللہ انہوں جزائے خیر عطا فرمائے، انہاں دے کاروبار دے اندر، مال جان دے اندر اللہ برکتاں نازل فرمائے، اور دین دی اشاعت دا ایک بہت بڑا ذریعہ ہے کہ جڑا اگے چلدا چلا جا رہا ہے۔ پوری دنیا دے آواز جڑی اللہ دے قرآن اور نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث دی جا رہی ہے، اللہ انہاں نو جزائے خیر عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔